السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد صلى الله عليه وآله
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كريما. واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله. سامعین محترم، حاضرین محتشم، امام قدسیاں سرخیل نوریاں رحمت عالمیہ امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین حضور رحمت للعالمین.
میرے اور تساں دے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور پہ جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتہ برکتہ اور درود و سلام کی برکاتہ نزول فرمان سب دل کے محبت اور عقیدت نال کہیے آمین۔ برادران اسلام، خواتین و حضرات، اللہ الرحمن کا جتنا بھی شکر ادا کریے وہ کم ہے۔ کہ میرے مالک نے زندگی دے وچ ایک اور خطبہ جمعہ دی عبادت دے واسطے اپنے اس سہنے گھر دے وچ جمع ہونے دی سعادت کو بہرہ مند فرمایا۔ میری دعا ہے اللہ الرحمن اج بھی اس حاضری نو اپنی بارگاہ دے وچ قبول فرما کے ساڈے واسطے دنیا اور آخرت دی عزت اور نجات کا سبب فرما دے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، دنیا جہان کا یہ نظام کائنات مختلف رشتہ داریاں اور تعلقات کے وچ منسلک فرما کے اللہ الرحمن نے جاری و ساری فرمائی۔ بچپن دے ساتھی اور جوانی دی محفل اور بڑھاپے دی بیٹھک اور بیانے ہی رشتہ داریاں وقت دے اتار چڑھاؤ دے نال خوشی غمی ناراضگی اپنا رنگ اور روپ بدل دے نظر آتے۔ میرے بھائیوں، دنیا دے اس نظام حیات کے اندر سارے تعلقات، رشتہ داریاں، عزیز و اقربا، دوست احباب، غمخوار، غمگسار اور ہمدرد
کہ اگر انسان اپنی پہلی محبت اور اپنے محسن نہیں بھول سکتا تو اج کائنات کی پہلی محبت اپنی ماں کو کیوں فراموش کر چکا ہے اور اپنے باپ کے نام ناراضگی کا اظہار کس بنا پہ کرنا؟ ایک وقت سی دنیا کی کسی کچہری کے اندر، دنیا کے کسی عدالت تھانے کے اندر تیرا میرا برتھ سرٹیفکیٹ موجود نہیں سی، تینوں مینوں جانتا کوئی نہیں، سیاحتا کوئی نہیں، پہچانتا کوئی نہیں سی۔ وہ کون؟ دو محسنین، ایک ماں اور ایک باپ، کہ جنہ کی بدولت اللہ نے مینوں تے تینوں کائنات دیاں یہ رنگینیاں اور قدرت یہ مشاہد دیکھنے نصیب فرمائے۔ وگرنہ ایک وقت سی یاد کرو نا کدے اپنے ماضی کی طرف، اور قرآن میں تیرے انداز سے بیان تو صدقے جاوا قربان جا، اور لکھ جان ہوئے تے قرآن دے انداز سے بیان تو کول کماوا۔ آواز آؤندی ہے اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم
جڑے ماں باپ نے تیرے نال نیکیاں
شیطان دے آکے نہ لگی، شیطان تے رحمان دا دشمن ہے، ابو مینوں ڈر لگ گئے کتے شیطان دے آکے لگ گئے تسی جہنم دا بندن نہ بن جانا۔ بات دا کو انداز کی ہے، کالا راغب انت عن آلہتی یا ابراہیم۔ ابراہیم میرے ربا تو اعراض کرنے، لَئِن لَّمْ تَنْتَهِ لَنَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا۔ اگر باز نہ آیا میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا۔ تے بیٹے دے ادب دا تقاضا کی ہے، قَالَ سَلَامٌ عَلَيْكَ، قَالَ سَلَامٌ عَلَيْكَ، قَالَ سَلَامٌ عَلَيْكَ، سَأَسْتَغْفِرُ لَكَ رَبِّي إِنَّهُ كَانَ بِي حَفِيًّا۔ ابو میں تواڈے واسطے اللہ دے کولوں بخشش دا سوال کراں گا۔ اے احترام اپنے پہلے محسنین دا تے پہلی محبت دا۔ میرے بھائی میرے برادر، قرآن پاک دے سیاق و اسباب کی طرف خدا کا واسطہ دے توجہ کی۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا۔ امی ٹر گئی، ابو سر دے موجود ہے، باپ یقین کر کے بچھوڑا دے گئے، ماں دا سایہ سر دے موجود ہے، او کلاہما یا مقدرہ والے ہو، ماپیاں دا سایہ سر دے موجود ہے۔ اور نانو پوچھے جڑے گھروں چل دے تے کندھے تے ہاتھ رکھن والا باپ نظر نہیں آਉਂਦਾ، پچھلی راتی کل پلٹ دے تے انتظار کرن والی ماں نظر نہیں آਉਂਦੀ، انتظار کرن والی پیار کرن والی ماں نظر نہیں آਉਂਦੀ۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، تیری امی یا تیرا ابو یا دونوں تیرے کول پہنچ جان، فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ، مکی مسل والو، فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نوں چڑکی نہیں نہ تے انہاں نوں اف بھی نہ کہو۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ محدث زمان ہے، حضور دیاں سب تو زیادہ حدیث کے راوی ہوئی، عالم کیا ایک دن ہم گفتگو کرتے ہیں، آواز دا لیول کچھ اچھا ہو گیا، ایتھے خدا دی قسم ماواں نوں گالی نہ کٹ دے، باپ دے نام تو سامنے بدتمیزی کھڑی کر دے، تیرے حج کے روزے پہ زکاتاں تے عمرے کس کرے؟ تھوڑی جی آواز اچھی ہو گئی۔ حضرت عبدالرحمن بن صخر ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اس تھوڑی جی آواز نو بھی اف دے نال تعبیر کیتا، میرے کلوں گستاخی ہو گئی ہے، ایک غلام آزاد کر دیتا، 3 دن تک اللہ دے اگے گڑ گڑا کے صحابی رسول توبہ تے استغفار کر دے۔ کی ہوئے ایک دن صرف ماں دے کے تھوڑی جی آواز اچھی ہو گئی، ادب کیجیے، احترام کیجیے۔ فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، انہاں دا ادب احترام اور ماں باپ یہ تے دونوں
رحمت والیاں ہستیاں نے، اور پھر انہاں دے وچ بھی دیکھا آمینہ دے نال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ میرے حضور دے حضور دے اہل بیت دے رحمت برکتاں دا نزول فرما دے گا۔ آمینہ دے نال علیہ السلام دے کول ایک صحابی آیا، آ کے سوال کر دے من احق بے حسن صحابتی، اللہ دے نبی جی قرآن پڑھے ہیں، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اللہ دے نبی جی انہاں دے وچوں تمہاں چوں زیادہ ادب کیتا، قال امک تیری ماں دا حق زیادہ، ثم قال من قال امک، ثم قال من قال امک، ثم قال من قال ابوک، تیری ماں دا حق، تیری ماں دا حق، لیکن ماں سے یہ نہیں کہ ماں دا قدر احترام سن سن کے تے باپ دے نال زبان سانجی کر لے۔ ماں اگر جنت ہے تو باپ اس جنت کا دروازہ ہے۔ اور دوسری بات، باپ دی مثال سورج دی مانند ہے۔ سورج دی تپش ضرور ہوندی ہے بھائی صحیح صاحب، لیکن جب تک سورج دیا کرنا نہ پہن فصلہ نہیں پکدیاں۔ باپ دی سختی ضرور ہے، لیکن جب تک باپ دی تربیت نہ ملے اونی دیر تک نسلہ نہیں سمردیاں۔ اللہ دے حضور نبی، میری ماں یا میرا باپ، تیری ماں کا بڑا حق بڑا احترام، اور وہ دی وجہ کیا ہے قرآن پھر سن لو، آوازم دیئے اللہ فرماندے میں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا حَتَّىٰ إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي إِلَيْكَ الْمَصِيرُ۔ 26واں پارہ سورۃ الاحقاف، اللہ فرماتے ہیں وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، انسان وصیت کر دیتی، اپنے ماپیاں دے نال نیکیاں کردا رہی، اپنے ماپیاں دے نال احسان کردا رہی۔ حملتہ أمہ کرہا ووضعتہ کرہا، تیری ماں دی ذات، تیری ماں دی ہستی او ہستی جن تینوں
أشده وبلغ 40 سنة قال رب أوزعني کدے اے دعا کرے قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي مالکا میں شکر دی توفیق عنایت فرما سوال کر رہا ہاں کہ انسان پہلی محبت نہیں بھولتا پھر ماں دی محبت کیویں بھول گیا پہلا پیار نہیں بھولتا تے باپ دیاں نیکیاں کیویں بھول گیا تیرا باپ جنہیں تیرا مستقبل بنانے دے واسطے اپنا ماضی اور مستقبل سب کچھ بچا دیتا اور تیرا باپ جڑا تیرے میرے سکون دی خاطر بیگانیاں مزدوریاں کر کے لوگاں دے تانے میرے چوری پا کے تیری میری پرورش سے تربیت دا انتظام کردا رہا آج کس طرح اپنے باپ کی نیکی نہ میں نے یاد آیا میں پچھلے جمعے گجرا والے بھی یہ بات عرض کی آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضور کے کول ایک نوجوان آیا کہنے لگا حضور میرا باپ میرے کو خرچے کا مطالبہ کرے میرا باپ میرے کو پیسے مانگتا ہے جڑا باپ تیری پرورش دے واسطے منڈیاں تے بازاراں دے وچ محنتاں تے مزدوریاں کرتا ہے اور جس باپ نے گلے شکوے کرنے جڑا باپ ایک اولاد کی تربیت دے واسطے مشقتاں کٹدا رہا اج المیاں یہ ہے کہ ہوٹلنگ دے واسطے پیسے موجود نے میری جیب دے وچ ٹپ دین دے واسطے 500 روپیہ موجود ہے جے نہیں توفیق تے باپ دی دوائی دی توفیق نہیں ابو کوئی نہیں اس مہینے ہاتھ ٹانگے اگلے مہینے دوائی لے لے تیرے دروازے تے جنت چل کے آئی بیٹھی کے آئی رحمت نو خالی نہ موڑ دئی حضور میرا باپ میرے تو پیسے نہیں فرمایا اچھا یہ باپ کو بولا آمینہ دے لال علیہ السلام کا سنیا ملیا یہ وڈیرا باپ دیکھتا ٹھنڈا نہ روندا آ رہا ہے تے نال دل دے وچ کچھ گلاں باتاں کر رہے اے بابا جی اجے آمینہ دے لال دے کول نہیں پہنچے آسمان تو جبریل آ گئے حضور تھوڑے کو نا وہ بابا جی آ رہے ہیں تے جدوں اس جوان دا وہ بڑا باپ آئے نا تے باقی گلاں بعد دے وچ کریا جے اس بابے نو پہلے یہ پوچھیا جے کہ راہ دے وچ دلی دل دے وچ کیڑے شعر پڑھدا ہے اور بابا جی آ گئے آمینہ دلال علیہ السلام نے فرمایا بزرگو باقی گلاں باتاں تے بعد دے وچ ہوندیاں مینوں یہ دسو کہ راہ دے وچ دلی دل دے وچ کیڑیاں گلاں کیتیاں جی کہ جیڑیاں تواڈے اپنے کناں نے بھی نہیں سنیاں تے آسمان تے رب ذوالجلال نے سن لیا اور بابا پتہ کی کہندا ہے عرض کردے اللہ دے نبی جی میں تے دل دے وچ دکھڑے بولدا رہیا سا اور میریاں شکایتاں جگہ دے پیر دی خدمت دے وچ لگان والے کاش کہ تو بچپن دیاں راتاں یاد کر لیندا
تم بیمار سے میں ڈاکٹروں کے دروازے کھٹکھٹایا کرنا سا، تم بیمار سے میں پریشان ہو جانا سا، تم بیمار ہو جانا میری امید اڑ جاتی ہے۔ اے کاش اپنے بچپن دے او دیہڑے تے او پودیاں ٹھٹردیاں راتاں یاد کر لینا، تیرا باپ بیگانیاں مزدوریاں کر کے تیرے واسطے پریشان ہوندا رہیا، اور میرے آ بیٹے آ تو پریشان ہونا سے تیرے باپ دا سکون تے چین برباد ہو جاتا سی۔ اج جوان ہوئے تے میریاں شکایتاں جگاں دے پیر دی خدمت دے وچ لگا رہے ہیں۔ اور یار انہاں کو حیات گوانڈی بھی گوانڈیاں دا کر لیندے، مینوں باپ سمجھ کے نہیں گوانڈی سمجھ کے میرا حیا کر لیندا، میری شکایت جگاں دے پیر دی خدمت دے وچ نہ لگا۔ اور تو چھوٹا سے میں تیرا مقام، میں تیرے مستقبل، میں تیرے کاروبار دے واسطے محنتاں تے مشقتاں کردا رہیا، اور یار تو زیادہ احترام تے محلے داراں دا کر لیندے نے۔ کاش کہ مینوں پیو نہ سمجھدا، ایک گوانڈی سمجھ لیندا، میریاں شکایتاں امینہ دے لال دی خدمت دے وچ نہ کردا، تے جگاں دے پیر تے رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم اس بابا جی دیاں گلاں سن دے زاروں کے دار ہوندے جا رہے ہیں، زاروں کے دار اترو بہاندے جا رہے ہیں۔ صحابہ فرماتے نے جگاں دے پیر نہ روئے کہ آمینہ دے لال جی دی ہچکی بند ہو گئی، تے روندیاں میرے تے تواڈے پیر مرشد علیہ السلام نے اس نوجوان دا ہاتھ پکڑیا تے اودے وڈیرے باپ دے ہاتھ دے وچ پکڑا دیتا، تے جگاں دے پیر فرماندے نے انت و مالک لابیک، اور تو بھی اپنے باپ دے تے تیرا مال بھی تیرے باپ دے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، دیکھیے نہ احترام نہ بھول جائیں، اور ماں جیسی ہستی آئے پیر اور مرشد تلاش کرنے، ہاں تیرے گھر دے وچ مرشد بیٹھے، تو دعاواں ارد گرد کروانا ہے، کدے اپنی ماں دے قدماں دے وچ بیٹھ کے اپنی امی دے کولوں اپنے واسطے دعا کروایا۔ اور چاہیے میں ایک نسخہ یاد کر کے جا، کوئی زندگی دی مشکل ہوئے جے نصیباں دا کھیل ایسا کہ اج ہستیاں دنیا تے موجود نہیں، اپنی امی جان دی جُتی پکڑ کے نا اپنے سر تے رکھ کے اپنے اللہ دے کولوں دعا کریا کر۔ مینوں اس کتاب تے اتارن والے اللہ دی قسم میرا ذاتی تجربہ ہے، اللہ اٹھے ہاتھ کدے خالی نہیں موڑے۔ اور حدیث مبارکہ دا مسئلہ ہے، تین بندے ایسے جنہاں دی دعا اللہ کریم رد نہیں فرماتا، ایک مظلوم، ایک مسافر تے ایک باپ۔ باپ اپنی اولاد دے واسطے جو دعا کرے نا اللہ دی قسم اللہ خالی نہیں چاہیے۔ اور بالخصوص اسی سارے الحمدللہ صاحب اولاد ہاں، اپنے بچیاں دا نام لے کے ایک ایک بچے دا نام لے کے اللہ پاک دے کولوں دعاواں کریا کرو، جدا نام لے کے دا باپ دے حق دے وچ دعا کرتے، اللہ دی قسم حضور نے گارنٹی دیتی ہے دعا کدے بھی خالی نہیں موڑے۔ یہ تے رحمت والے
ہائے آمینہ بلال علیہ السلام دیا صحیح احادیث کو جمع کرنے والے امام محمد بن اسماعیل البخاری رحمۃ اللہ جنہوں نے امیر المومنین فی الحدیث کیا جاتا ہے. کچھ یہ مولانا قاری مدثر ربانی صاحب خطیب نے تو آگے علاقے میں تشریف رکھتے رہے تھے. پوچھئے تصدیق کیجئے نا. امام بخاری جدو پیدا ہوئے تھے اکھاں تو نبی نے ہے یتیم نے تے ماں نے ہر علاج ہی کروا لیا ہر دم ہی کروا لیا تے ایک راتی ماں اپنے نبینا بخاری نو کول لٹا کے پچھلی رات دا وقت جدو میرے تے تواڈے اللہ الرحمن آسمان دنیا تے آ کے ارشاد فرما رہے ہوندے نے حل من مستغفر حل من مسترزق حیاتی راتی رحمت رب دی کرے بلند آواز منگن والے کارن کھلا رحمت دا دروازہ. بخاری دی ماں نے بخاری نو کو لٹایا تے اللہ الرحمن دی بارگاہ دے اندر آکے دکھی ماں کو گزارشاں کر دی ہے اے دکھی ماں کو عرضیاں کر دی ہے ماما دیا دعا لیا کرو ماما تے کولو دعا کروا لیا کرو اس نعمت دی قدر کر لو نہیں تے پوچھو جنہ دیا ماما کوئی نہیں پوچھو. ایک وقت ہوندا ہے بچے انتظار کرتے سو جاندے نے ایون کہ بیوی بھی سو جاندی. اللہ دی قسم تیرے قدموں کی آہٹ دی بھی منتظر کوئی ہستی رہتی ہے تے ایک ماں ہے. اج محلات دے وچ زندگی گزارن والے رب نے نعمت تے کوٹھیاں دے نال نوازیا تے ماں اج بھی اسے پرانے گھر دے وچ رہندی ہے تے اے بیماری دی ماری ماں نا رات نو اٹھدی ہے تے ٹھڈا لگدا تے ڈگ پیندی. میرا اے ایمان ہے اگر اس ویلے دکھی ماں پتراں دے گھراں ول منہ کر کے نہ کہہ دے نا رب لا تذر علی الارض من الکافرین دیارا اللہ دی عزت دی قسم چک کے کہنا صبح دا سورج باتے میں چڑھے گا تیریاں نعمتاں والیاں زندگیاں دے وچ اللہ دا قہر پئی تے نہ بنی. لیکن اے ماں ڈگ دی بیماری دی پھنڈی تے دکھاں دی ماری ڈگ دی تے ڈگ کے بھی کہندی اللہ میرے بچے بھی خیر ہو گئے. ڈگ کے اٹھ دی ہے تے پھر بھی کہندی اللہ ساریاں دے پتراں دی خیر ہو گئے ساریاں دے پتراں دی جنہ جنہ ماں کوئی نہیں. میرے بھائی صحیح صاحب دی امی دنیا تو چلے گئے اور جتنے اپنی پیاریاں ماما دنیا تو جا چکی اللہ کروٹ کروٹ جنت نصیب فرما. ایک ماں نو صرف ایسا اللہ نے عطا کیتا ہے ماں کہتی اللہ ساریاں دے پتراں دی خیر ہو. اج دکھی ماں فریاد کر دی آرزو کر دی آندی ہے اللہ تین چیزاں دی اج گزارش کر اللہ جڑی دولت مینوں ملی پورے بخارا قبیلے دے وچ کسے نوں نہیں ملی. جڑا حسن مینوں ملیا اللہ کسے دوسری عورت نوں نہیں ملیا. تیسری بات اللہ مینوں جوانی دے وچ تسی بیوہ کر دیتا. جذبات تے میرے بھی سن عرشاں والے ربا تیرے تو ڈر دیا میں اج تک جوانی دے عزت والی چادر نوں داغدار نہیں کیتا. اللہ مینوں حسن ملیا تیرے تو ڈر دیا کسے غیر محرم دی اکھ میرے چہرے تے نہیں اٹھی. اللہ مینوں دولت عطا کیتی مالکا میں دنے بھی راتی بھی اور دولت تیری راہ دے وچ خرچ کر دی رہی
تے اللہ جے میرا سارا کچھ تواڈے واسطے وے تے تواڈی رحمت میرے واسطے کیوں نہیں؟ اللہ یا میرے بخاری نو اکھا عطا کر دے یا مینوں عطا بھی دس دے کہ جتوں اکھا مل جائے۔ ماں روندی روندی سو گئی، خواب دے وچ نبی ابراہیم دی زیارت ہو جاندی ہے۔ نی بخاری دی ماں اکھا کھول کے ویکھ، اللہ نے تیرے بخاری نو اکھا عطا کر دتیاں۔ امام بخاری دی ماں کہندی ہے مینوں یقین نہیں آیا، میں اٹھی تے رات دے اندھیرے دے وچ میریاں نظراں اپنے بیٹے محمد کی طرف اٹھیاں تے میں ویکھیا میرے بخاری دیاں اکھاں انج چمکدیاں نے جویں آسمان دے ستارے چمکدے۔ دعا لیا کرو انہاں ماپیاں دے کولو، ماں دا دل نہ دکھایا کرو، باپ دے نال بدتمیزی نہ کریا کرو۔ کیوں؟ قرآن کہہ رہا ہے اِمَّا یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ ایک اعتماد رکھو کہ ماں باپ کی دعا اللہ کدے بھی خالی، یہ یقین اور یہ یقین اللہ تعالیٰ کی طرف ہوتا ہے۔ میرے سفر دے ساتھی نے گجرانوالہ تو تشریف لے آئے میں بھائی سرفراز صاحب، انہاں دا چھوٹا جہا بیٹا ہے ایویں 5-6 سال دا، تے اگلے دن کہہ رہا میں حفظ کرنا ہے، تے اے کہنے لگے کہ بیٹا شاید تیرے تو نہ ہوئے، تے کہنے لگا ابو تسی دعا کرو ہاں تے حفظ کیویں نہیں ہو سکتا۔ اے اعتماد رکھو، یقین رکھو کہ میرے ماپے جڑی دعا کرنے کے بولو اللہ کدے بھی خالی نہیں لوٹائیں گے۔ واخفض لہما جناح الذل من الرحمۃ، انہاں دے کے اپنے کندھے ادب دے نال چھکا دیوی۔ وقل رب ارحمہما، میرے مجمع دے اندر یا جتھوں تک مینوں سنیا جا رہا ہے ماپے حیات نے یا دنیا تو چلے گئے، رب ارحمہما آمین کہہ دیا جے، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جویں میرے ماپے میرے تے شفقت کرتے رہے، اللہ جی تسی انہاں دے نال رحم والا معاملہ فرما دے۔ وقت بڑا ہو گیا ہے، میں ان الفاظ سے اکتفا کردہ ختم کرنا۔ ماں باپ کی ناراضگی تو بچو، ماں باپ کے سامنے اچھی آواز سے گفتگو تو بچو، ماں باپ کا دل دکھان تو بچو۔ اللہ دو جہاں نبی سے کا نصیب فرما دیں گے۔ اللہ منو تو ان کتاب و سنت عمل کی توفیق عطا فرما۔ صدق اللہ